دا نالے فاتح خیبر دا جگ سارا جان دائے عابد نوکر حیدر دا السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ الحمدللہ الذی هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ ٹھیک ہے۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ آواز
آواز مارنی نہیں کسے بھی باپ وانگوں پت کہہ کے کسے گل نال لاوڑا نہیں لکھاں دردی ہونگے یار بیلی پر باپ تے وانگوں کسے ونڈونا نہیں کروڑاں خیر خواہ ہونگے جہان اتے پر وانگ باپ دے کسے سمجھونا نہیں خدمت رج کے کر ماں باپ دی پترا اس نعمت نے مڑ کے لبنا نہیں ہر قسم دی حمد و ثنا کبریائی بڑائی یکتائی شہنشائی اللہ وحدہ لا شریک دی ذات بابرکات واسطے مائک دی آواز کھولیں درود و سلام امام اعظم امام الحرمین سید الثقلین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے ماشاءاللہ بڑے ہی طویل عرصے تو بعد تواڈے نال ملاقات دا شرف ہویا ہے اللہ پاک تواڈا آنا مل بیٹھ کے سننا سنانا اللہ پاک اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے اور جن دوست احباب نے یہ اج دا پروگرام اج دی محفل اج دا ایک کانفرنس جلسہ جو انعقاد کیتے اللہ پاک سبنا لئی ذریعہ نجات بناوے جو میرے ذمہ عنوان لگایا گیا ہے ماں باپ دا جو بے ادب گستاخ اور نافرمان ہے دنیا آخرت دے اندر اس بندے دا انجام دردناک انجام کی ہوئے گا اس حوالے دے نال چند باتاں تواڈی اور اپنی اصلاح لئی آج معاشرے دے اندر ضرورت ہے کہ لوگاں دے سامنے ماں باپ دا احترام ماں باپ دی توقیر عزت اور والدین دے حقوق نو اجاگر کیتا جائے تاکہ لوگ ماں باپ دے فرما بردار بن جان اور میں انشاءاللہ الرحمن قرآن پاک قرآن اور صاحب قرآن دے فرامین دے اندروں
رہنمائی حاصل کردیاں زیادہ تو زیادہ باتاں تواڈے گوش گزار کرانگا۔ دعا کرو جنہ دے ماں باپ زندہ نے، اللہ پاک انہ دی خدمت کرن دی توفیق عطا فرمائے۔ جنہ دے والدین اس دنیا تو فوت ہو گئے نے، اللہ پاک انہ دے والدین دیاں قبراں نو اپنی رحمت دے نال جنت دا بغیچہ اور باغ بنا چھڑے۔ بڑے دوست احباب میرے سامنے جو موجود نہیں، جو دنیا تو چلے گئے نے، اللہ پاک سبنا تے اپنی رحمت فرمائے۔ دوستو، بزرگو، ماں باپ ایک بہت بڑی عظیم نعمت اور دولت ہے۔ گلاں بڑیاں توجہ نال سننیاں نے، انشاءاللہ تو اڈے پلے کوئی گل پہ گی، لیکن اس جوش اور جذبے نال بیٹھو کہ انشاءاللہ اساں سن کے عمل کرنا ہے۔ ورنہ میں اکثر آنا کہ جلسیاں دی کمی نہیں، جمعہ دی خطابات دی کمی نہیں، اگر کمی ہے تو صرف ساڑھے عمل اندر کمی۔ ماں باپ دی عظمت دا اندازہ تسی اتھو لا لو۔ قرآن پاک اندر اللہ پاک نے سب تو پہلا اپنا حق بیان کیتا ہے، اپنے حق تو بعد اللہ نے جو حق بیان کیتا ہے وہ اللہ نے ماپیاں دا کیتا ہے، اور ایک نہیں بے شمار مقامات تے اللہ پاک نے وعید سنائی، نا فرمانا لئی تنبیہ فرمائی، حکم فرمایا کہ لوگو اپنے والدین دے فرما بردار بن جاؤ، ورنہ میں تو انو دنیا آخرت دے اندر تباہ و برباد کر دیاں گا۔ اور آئیے تھے ایک صحیح البخاری دی حدیث سناواں، نبی علیہ السلام دے صحابہ فرماندے نے، اللہ دے رسول سانو کوئی افضل عمل دسو کہ اسی کریے اللہ پاک دے ہاں بڑا ساڈا مقام ہوئے، افضل عمل ہوئے۔ آقا علیہ السلام فرماندے نے، الصلاۃ علی وقتہا، کہ نماز نو او دے وقت تے پڑھنا افضل عمل ہے۔ جڑی اسی وقت تے بھی پڑھ دے، قضا بھی پڑھ دے، اللہ سانو سارے نو نمازی بنائے۔ فرمایا اللہ دے رسول، اور فرمایا ثم بر الوالدین، حدیث دے الفاظ، پھر فرمایا الجہاد فی سبیل اللہ، پہلا حق اپنا بیان کیتا ہے، بعد اندر ماپیان دا تیسرے نمبر تے جہاد دا۔ قرآن پاک اندر بھی اللہ پاک نے بے شمار مقام تے پہلا اپنی ربوبیت دا تذکرہ کیتا ہے، اپنی وحدانیت دا تذکرہ کیتا ہے، اپنی الوہیت دا تذکرہ کیتا ہے، بعد دے اندر اللہ پاک نے ماپیاں دا تذکرہ کیتا ہے۔ اور آئیے میں قرآن پاک دا مقام پڑھنا چاہنا۔ اللہ پاک نے فیصلہ کر لیا ہے، فیصلہ کی ہے، مولا اعلان فرما رہے نے، فرمایا بسم اللہ الرحمن الرحیم، وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ اے قرآن دا فیصلہ ہے، اللہ ذوالجلال والاکرام اعلان فرما رہے نے، وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا
تعبدوا الا ایاہ۔ اے اللہ ذوالجلال والاکرام فرماندے نے اے کائنات دیو لوگو تواڈے رب دا فیصلہ چکیا ہے، عبادت کرنی ہے تے رب ذوالجلال دی، منت مناؤ دی، سجدہ کرنے تے رب دے نام دا، اور جانور ذبح کرنے نے تے رب دے نام دے، قیام کرنے رب دے نام دا، سجدہ کرنے رب دے واسطے، رکوع کرنے رب لی کرنے، صدقہ کرنے رب لی کرنا ہے، اور عمرہ کرنے رب لی کرنا ہے۔ اما یبلغن عندک الکبر احدہما، قرآن سن لے، اللہ ذوالجلال والاکرام نے پہلا حق اپنا بیان کیتا ہے، پہلے حق تو بعد اللہ پاک نے فرمایا وَبِالْوَالِدَيْنِ اِحْسَانًا، اپنے ماں باپ دی جناب خدمت کرنی ہے، ماپیاں دے نال حسن سلوک کرنا ہے، ماپیاں دیاں خدمتاں کرنیاں نے۔ پھر اللہ پاک فرماندے نے اے نوجوانو، اے میری بستی دے رہن والے ہو، اللہ پاک فرماندے نے اما یبلغن عندک الکبر احدہما۔ اے نوجوانو بابے گل بڑا دھیان نال سنیا جے، اے تواڈے ماں باپ انہاں دونوں یا دونوں وچوں ایک جڑا بڑھاپے نوں پہنچ جائے، انہاں دی خدمت کرنی ہے، انہاں دا احترام کرنا ہے، وَلَا أُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا، تے انہاں دے اگے اف تک بھی نہیں کرنی۔ اف دا کی معنی ہے؟ اور میاں افسوس نہیں کرنا ہے، انہاں دیاں بیماریاں تو پریشان نہیں ہو جانا ہے، انہاں نو دکھ نہیں دینا ہے، انہاں نو دبکے نہیں مارنے، انہاں نو پریشان نہیں کرنا ہے، انہاں نال پیش آنے تے احترام دے نال۔ سن لے اللہ پاک دا قرآن کی کہہ رہا ہے، فرمایا وَلَا تَنْهَرْهُمَا، اوے میاں اپنے ماں باپ نو چڑکنا بھی نہیں ہے، اپنے ماں باپ نو مندہ بھی نہیں بولنا ہے، اور جڑے لوگ اپنے ماں باپ نو مندہ بول دینے، اپنے ماں باپ دے سامنے بک بک تے بکواس کر دینے، اللہ پاک نے قرآن دے اندر انہاں لوگاں لی وعید سنائی ہے، اور انہاں لوگاں لی پیغام ہدایت پیش فرمایا ہے۔ اللہ فرمان دینے وَقُل لَّهُمَا قَوْلًا کَرِیمًا۔ بستی دے رہن والے نوجوانوں، انہاں بڑھے ماں باپ نال گل کرنی ہے تے دھیمے لہجے نال، انہاں نال گل کرنی ہے تے بڑے احسن انداز نال، انہاں نال گفتگو کرنی ہے تے بڑے پیار دے نال، اور انہاں نو چڑک کے خاموش نہیں کرا دینا ہے، انہاں نو ڈانٹنا بھی نہیں ہے، تے انہاں دی کسے گل تے اوف اظہار افسوس بھی نہیں کرنا ہے۔ اللہ ذوالجلال والاکرام فرماندے نے انہاں لئی تساں اچھیاں اچھیاں دعاواں کرنیاں نے، کی کہنے اللہ پاک نو اے عرشاں والے ربا، جڑے میرے ماپے نے انہاں میرے لئی بڑے دکھ برداشت کیتے، وَقُل رَّبِّ ارْحَمْهُمَا، سارے پڑھو سارے، وَقُل رَّبِّ ارْحَمْهُمَا كَمَا رَبَّيَانِي صَغِيرًا۔ اوے اللہ پاک دے اگے التجاواں کرنیاں نے، اے عرشاں والے ربا بڑے دکھ اٹھا کے نہ سانو پالیا ہے، اللہ سونے انہاں تے رحمتاں فرمائے، اللہ انہاں میری خاطر دن رات کر دیتائی، اللہ انہاں نو اپنی رحمت دے نال معاف کر دے۔ اچھیاں اچھیاں دعاواں کرنیاں نے، میں جو دسنا چاہنا قرآن نے دسے آئے، اپنے ماپیاں نو مندہ بھی نہیں بولنا،
اپنے ماپیاں نال بدتمیزیاں بھی نہیں کرنیاں، اپنے ماپیاں دے نال بدسلوکیاں بھی نہیں کرنیاں، اپنے ماپیاں دے نال حسن سلوک دے نال پیش ہونا ہے۔ آؤ میں تے صحیح بخاری دی حدیث پڑھ دیواں، سنو ذرا حدیث مصطفیٰ نوٹ کر لو۔ آمینہ دلال جناب محمد، سارے نے بول دے صلی اللہ علیہ وسلم۔ روایت کرنے والے سیدنا ابو بکر صدیق نے، سب باکو رضی اللہ تعالی عنہ فرماندے نے، امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے باقا باق لیٹے نے سامنے صحابہ دا جنگٹائے، نبی باق دے یار بیٹھے نے، اردہ گرد نبی دے دیوانہ وار بیٹھے نے، تے میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے، اے میرے صحابہ میں کیا توانو ایک بہت بڑے کبیرہ بہت وڈے گناہ دے بارے نہ خبر دیا ہے؟ جی یا رسول اللہ کیوں نہیں؟ اے میرے پیغمبر نے ایک وار نہیں، ایک گل میرے آقا نے 3 مرتبہ دہرائی۔ صحابہ دی جناب زندگیاں بے چین ہو گئیاں، کیوں نہیں محبوبہ تساں فرماؤ کیڑا گناہ ہے سانو بھی آگاہ فرماؤ، کنوں اللہ پاک نے کبیرہ گناہ کر دیتا ہے؟ میرے پاک پیغمبر نے فرمایا میرے صحابہ سن لو، شرک باللہ، اوے اللہ پاک دی ذات نال شرک کرنا سب تو بڑا گناہ ہے۔ اے میرے محبوب اور دسو، فرمایا والدین دی نافرمانی کرنی، اوے لگو کائنات دی لوگوں اس کائنات دی اندر شرک تو بعد سب تو بڑا گناہ ہے، اللہ پاک دی ذات تو بعد جناب سب تو بڑا گناہ کوئی بندہ اگر کردا ہے تے ماں باپ دے نال بدتمیزیاں تے نافرمانیاں دی صورت ہے۔ اور میرے پاک پیغمبر انجل لیٹے نے اٹھ کے بہ گئے، دیوانیوں ادھروں دیکھو، میرے آقا لیٹے نے اٹھ کے بہ گئے، میرے آقا فرماندے نے اے میرے صحابیوں تیسرے نمبر تے بڑا گناہ ہوئے۔ میرے پاک پیغمبر نے اپنے صحابہ نو دسے آئے اور صحابہ نے ساڑھے تک پیغام پہنچایا ہے۔ میرے آقا فرماندے نے جھوٹی گل کرنے یا جھوٹی گل دی گواہی دینا اے بہت بڑا کبیرہ گناہ ہے۔ اوے میرے ویروں اج جناب عدالتاں دے اندر جھوٹیاں گواہیاں دین والے 200-400 تے کرائے تے لب جاندے نے۔ ہاں جی ہاں، میں بھی اس موقع تے موجود سا، میں اپنی اکھاں نال ویکھیا، بالکل جی روپیہ 200-400-500 لینا ہے۔ اس بندے نے جھوٹی گواہی دے دیتی ہے۔ سن لو میرے پیغمبر دا بیان، میرے مرشد پاک نے فرمایا ہے، آقا فرماندے جڑا بندہ جھوٹی گل دی گواہی دیندا ہے اس بندے نے اپنی زندگی برباد کر لی ہے، اس بندے نے اپنا ٹھکانہ جہنم بنا لیا ہے۔ جو اس روایت دی اندروں میں بات اخذ کرنا چاہنا ہے، اللہ پاک نے میرے پیغمبر دے وحی نازل کر کے دس دیتا ہے، اے میرے سونیار مصطفیٰ جی اینا پروانیاں نو دس دیو میری ذات نال شرک کرن تو بعد اگر وڈا گناہ اس کائنات دے اندر تے ماں باپ دی نال بدتمیزی کرنی، ماں باپ دی نال جناب بدتمیزیاں گستاخیاں تے بے ادبی کرنی، اے سب تو بڑا گناہ ہے۔ اور لوگو اللہ پاک نے ماں باپ دی جناب نافرمانی تیرے میرے تے حرام کر دیتی ہے۔ آؤ ذرا دوسری حدیث سناواں، آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم، صحیح ابن حبان دی روایت ہے، میرے ماقا پاک دی کول ایک بندہ چل کے آیا ہے، انہیں میرے نبی دا کلمہ پڑھ لے آئے، دائرہ اسلام دے اندر داخل ہویا ہے، میرے پاک پیغمبر نو کہن لگا ہے، اے سونیا محبوبہ میں اللہ پاک دی ذات نو واحد من لے آئے اور میں توانو اللہ دا آخری نبی من
لے آئے تے سونے محبوبا میں نمازاں پڑھدا رواں گا رمضان دے روزے رکھاں گا اے سونے محبوبا اللہ پاک نے ہمت دیتی میں زکات ادا کردا رواں گا میرے مرشد پاک نے فرمایا آقا فرماندے نے میرے صحابیوں اے بندہ جڑا میرے نال گلاں کر کے جا رہا ہے اے بندہ کل قیامت دا دن ہوئے گا اے اللہ پاک دے نبی جنت دے اندر نبیاں دے نال ہوئے گا اے صدیقین دے نال ہوئے گا اے بندہ شہداء دے نال اے بندہ انج ہوئے گا جے میں ایک ہاتھ دیاں دو انگلاں نال نال انج بندہ جنت دے اندر انج نبیاں دے نزدیک ہوئے گا اللہ پاک اس بندے نو نبیاں دا گوانڈ عطا کر دیں گے شرط وے صحابہ چونک گئے صحابہ بیدار ہو گئے اللہ دے نبی جی شرط کی ہے میرے پاک پیغمبر فرماندے نے میرے صحابہ شرط وے کہ اے بندہ اپنے ماں باپ دی نافرمانی نہ کرے تے اللہ پاک جنت اندر اس بندے نو نبیاں دا ساتھ عطا کر دیں گے پتہ لگے نوجوانا جڑا بندہ نمازاں پڑھدا ہے روزے رکھدا ہے جڑا بندہ خیرات کردا ہے جڑا بندہ جناب تہجد پڑھدا ہے جڑا بندہ رات نو قیام کردا ہے لیکن ہے ماں باپ دا بدتمیز ہے ماں باپ دا نافرمان ہے بے ادب تے گستاخ اللہ پاک فرماندے نے اے میرے محبوبہ دس دیو انہاں دیاں نمازاں بھی میں بیکار کر دیتیاں نے انہاں دے روزے بھی میں ضائع کر دیتے نے انہاں دیاں میں نیکیاں بھی ضائع کر دیتیاں نے انہاں دے حج بھی بیکار انہاں دے عمرے بھی بیکار انہاں دیاں نیکیاں کیتیاں بیکار اللہ سونے انہاں دا قصور کیے انہاں کی بدتمیزی کر لئیے اے عرشاں والیا انہاں دا قصور کیے انہاں انج کیوں انہاں نال کیتا ہے اللہ فرماندے نے جڑے ماں باپ دے نافرمان ہوندے نے میں انہاں لوگاں نو انج ذلیل کر دیا کرنا وا اور سنو دراتے عام دے نال بدتمیز بندے دی کوئی زندگی نہیں ہے اور میں گل مکدی مقاواں اور میاں اگر دنیا تے زمین تے میرے پیغمبر دی صحیح سچی حدیث ہے اگر دنیا تے ماپے راضی نے تے آسمان والا راضی ہے جے دنیا تے ماپے نراد نے آسمان تے آسمان والا نراد ہے اگر عزت چاہنا ہے اگر مقام چاہنا ہے اگر جنت چاہنا ہے اگر چاہنا ہے کہ میرے عملان دی قبولیت ہو جائے خدا را میری طرف توجہ کر پھر کرنا کی پے گا لوڑ تینوں بندے آج سوک چین دی کریا کر خدمت والدین دی آج لوگ آندے نے حضرت جی کاری صاحب کوئی وظیفہ دسو پریشان بڑے ہیں کاروبار ٹھپ ہو گئے ہیں پریشانیاں نے ہر پاسوں گھیرا پالے ہیں کوئی وظیفہ دسو حضرت جی کوئی دعا کر دیو لوگاں سامنے ہاتھ پھیلاندہ ہے حضرت جی دعا کر دیو میرے حالات ٹھیک ہو جان میں نواں کائنات دیو لوگو جی دے کر ماں باپے او کائنات دی اندر سب تو وڈا ولی تیری ماں تے باپے انہاں کولوں دعاواں کروایا کر انہاں کولوں دعاواں لیا کر لوڑ تینوں بندے آج سوک چین دی کریا کر خدمت والدین دی جنہاں دے ماں باپ ناراض نے انہاں لئیے اوے ماں پی ناراض تے منا لے بندے آئے پیار دیاں جپیاں تو پالے بندے آئے اوے ویچ
وچ جنتاں دے کوٹھیاں بنا لے تو تھاں ملے تینوں رہن سہن دی دنیا تے اگر ماں پہ راضی آسمان تے رب راضی ہو جائے گا اگر ماں باپ دنیا تے ناراض نے آسمان تے رب ناراض ہو جائے گا میں گل کسے پاسے لانا چاہنا گل ذرا دھیان دے نال سن لے ایک نبی جدا نام نوے اینو آدم ثانی بھی کیا جاندا ہے اے رب دے بڑے برگزیدہ نبی نے اللہ پاک دے بڑے چنیدہ نبی نے جنہ 950 سال لوگاں نو تبلیغ تے بات کیتا ہے اے اور رب دے چنیدہ نبی نے انج کر کے اپنے پتر نو جناب اپنے طرف توجہ تے کرو اپنی طرف متوجہ کیتا تے رب دا قرآن چوم اٹھے آئے اللہ دا قرآن سن لے اللہ پاک فرماندے نے قرآن چو پڑھ کے دسنا چاہنا ہے اور جیڑے ماں باپ دے نافرمان تے ماں باپ دے گستاخ ہوندے نے اللہ پاک انہاں نال کی انجام کردا ہے اللہ پاک انہاں دے نال کی سلوک کردے نے اے قرآن سن لے اللہ فرماندے نے واہیا تجری بہم فی موجن کالجبال ہائے اللہ میں تیری قرآن تو صدقے جاواں وَنَادَى نُوحٌ ابْنَهُ وَكَانَ فِي مَعْزِلٍ يَا بُنَيَّ ارْكَبْ مَعَنَا وَلَا تَكُن مَعَ الْكَافِرِينَ اللہ ذوالجلال والاکرام دا قرآن اعلان کر رہا ہے نبی نو اپنے پتر نو بلا رہے نے اے میرے پتر آجا کشتی دے اندر بے جا عذاب تو بچ جائیں گا عذاب تو بچ جائیں گا اور پتہ لگیا پتر نافرمان بھی ہوئے تے باپ دے دل اندر اولاد دی محبت رب نے کٹ کٹ کے بر دیتی ہے سونے آئے مردیاں رب دیاں نے جناب نو آندے نے آپ پترا بچ جائیں گا آجا میرے بیٹا آجا کشتی تے بہ جا لیکن پتر نے مسلسل انکار کیتا ہے نافرمانی کیتی ہے اللہ پاک دا قرآن آندہ ہے انج پانی دیاں چھلاں تے موجاں آئیاں نے اللہ پاک نے اس باپ دے نافرمان باپ دیاں اکھاں دے سامنے ویندیاں خراب کر دیتا ہے اللہ پاک نے دنیا والے انہوں دس دیتا ہے اور کائنات دیو لوگوں جیڑا بھی بندہ اپنے ماں باپ دا نافرمان ہوندہ ہے اللہ پاک اس بندے نو دنیا آخرت اندر انجی ذلیل تے رسوا کر دیندے نے سونے میں قرآن چک فرما بردار دا ذکر پڑا ہے اللہ پاک دا قرآن چوم اٹھیا ہے فرمایا فَلَمَّا بَلَغَ مَعَهُ السَّعْيَ قَالَ يَا بُنَيَّ إِنِّي أَرَىٰ فِي الْمَنَامِ أَنِّي أَذْبَحُكَ فَانْظُرْ مَاذَا تَرَىٰ قَالَ يَا أَبَتِ افْعَلْ مَا تُؤْمَرْ سَتَجِدُنِي إِنْ شَاءَ اللَّهُ مِنَ الصَّابِرِينَ اللہ پاک فرماندے نے اے سونیا توجہ کر باپ دی عمر کوئی 99-100 سال دی ہے پتر اسماعیل کوئی 13-14 سال دائے ان کر کے باپ نے اپنے پتر دے سامنے گل وعدے کر دیتی ہے اے میرے پتر آج رات میں خواب ویکھیے گردن تیری چھری میری پتر دس تیری کی مردی ہے پتر تیرا کی خیال ہے اے میں خواب ویکھے
ویکھیے تے فرما بردار پتر بول کے آندا ہے یا ابت فعل جنہاں نو قرآن نال محبت ہے او تڑپ جان گے یا ابت فعل ما تؤمر ستجدنی انشاء اللہ من الصابرین فرمایا پترا آج رات میں خواب ویکھیے تیری کی مرضی ہے اے میرے ابا جان تو آڈا حکم میں اپنی گردن بچھا دینا اے میرے بابا اگر اللہ پاک دا آرڈر تے حکم میں وے تے تو آڈا بیٹا فرما بردار سیوی نہیں کرے گا اے میرے ابو اپنی چھری میری گردن تے رب دے آکے چلا دے ہو گل دور نہ چلی جائے باپ نے چھری تیار کر لئیے پتر نو ذبح کرن واسطے اور سونے امینات دا میدان انج کر کے باپ اپنے پتر نو لٹھا لے آئے آسمان تو ملائکہ دیاں لینا آگئیاں نے اے عرشاں والے ربا اے تیرے کیسے قانون تے ضابطے نے اے عرشاں والے ربا ایک پاسے نوح نبی دا پتر گستاخیاں کرن والا اگر او نافرمان جناب برباد ہو گیا تے حق بھی اے سی او دا اے ہوئی علاج ہونا چاہیدہ سی اللہ ایک پاسے تیرے ابراہیم دا اسماعیل کنا تھابیہ دار ہے باپ نے گل کی تھی تے سی بھی نہیں سو کی تھی اے عرشاں والے ربا اگر آج باپ دی گردن تے چھری چلا لے گا اے عرشاں والے قیامت تک کوئی بندہ ہے اے ناتے ان دے اندر فانڈ نہیں کرے گا آسمان تو آواز ہوں دیئے اے میرے فرشتیوں پریشان نہ ہو اے میرے فرشتیوں آج محبت نال آج منظر ویکھو آج میری قدرت دے مشاہدے کرو میں رب تو انو آج کوئی کرشمہ دکھانا چاہنا ہے میں فرما برداران دنال انج دا سلوک نہیں ہون دے آنگا آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم تے رب دا قرآن نازل ہویا اسنو دراتے آمدے نال آسمان تو ملائکہ لینا بنا کے مندر ویکھن آئے نے اے اللہ آج بڑھا بابا اپنے جوان پتر نال کی کرن لگائے اسنو دراتے آن نال بستی دیو نوجوانوں میں محبت دا پیغام تینو درس دے کے دینا جانا ہے اسنو دراتے آمدے نال انج کر کے باپ نے پتر نو لٹایا ہے آسمان تو اللہ فرما دینی چھریے ایسا اپنے اس لخت جگر تے تو نہیں چلنا ہے اللہ میرا کم ہی وڈ دینا کٹ دینا ہے پھر کیوں نہیں کہ میں کٹنا نہیں اللہ باپ فرما دینی چھریے میں اپنی قدرت دے کرشمے دکھانا چاہنا ہے اور قیامت دیاں دیواراں تک میں ونڈ کرنا چاہنا کہ خدمت گزار ماپیاں دے انہاں دا انجام کیے تے جڑے نافرمان نے انہاں دا کی انجام میں انج کر کے باپ نے پتر دے جناب چھری دا ارادہ کیتا ہے اللہ باغ نے چل دیاں چھریاں جو پتر نو بچا کے اور کائنات دے لوکاں نو سبق درس دے دیتا ہے اور جڑے لوگ ماں باپ دے فرما بردار ہوندے نے اللہ باغ انہاں نو انج چل دیاں چھریاں جو کڈ کے اللہ باغ انہاں دیاں عمراں وچ برکتاں کر چھڑدا ہے اللہ انج اپنی رحمتاں فرما دیندے نے اللہ پاک اپنا انج کرم کر دیندے نے اسنو دراتے آمدے نال سونیا اپنے انہاں ماں باپ دے نال اس نے سلوک کریا کر انہاں ماں باپ دی قدر کریا کر انہاں ماں باپ دے نال اس نے سلوک انہاں نو روایا نہ کر انہاں نو ستایا نہ کر اور سونیا کدی اپنے ابو دا متھا محبت نال چومے
سنیا کر اوے موقع ملی اپنی ماں دے ہاتھ چومتے پیرانوں بوسے دے اللہ دی قسم تو آنا کام نہیں چل دے میں آنا تیرے کام رکن گئی نہیں اللہ رحمتاں کر دے گا پر سونے میرا اے پیغام اپنے دل اندر نوٹ کر کے لے جائے ایسنوں درہ دیان نال اور جس باپ نال بدتمیزیاں کرنے اور جس باپ دے نال برا سلوک کرنے آمینہ دے لال اس باپ نو جنت دا مین گیٹ مین دروازہ کیا ہے جنت دا مین گیٹ مین دروازہ اللہ پاک نے تیرے باپ نو ابو جی نو آکے آئے ہائے کیویں تیرا دل کرن دے تو اسے باپ نال بدتمیزیاں کرنا ہے آج نوجوان جوانیاں نو پہنچے آئے آندہ ابو تو میرے واسطے کیتا کیے اور نوجوانہ میری ملت دے آئے میں تینوں دساں تیرے باپ نے تیرے واسطے کی کیتا ہے اللہ دی قسم ہے تیرا باپ تیرے مستقبل دی خاطر لوکاں دے تانے میں نے برداشت کردہ ہے کدی ویکھے یا اپنے باپ دی حالت نو آئینہ روڑاں تے کدی گنیاں دیاں ٹرالیاں لد دا نظر آمدہ ہے کدی ادھی رات موت دے منہ اندر کھڑا ہو کے کہ میرے پتر نو پریشانی نہ ہوئے میرے اولاد نو کوئی دکھ نہ آئے میرے اولاد پریشان نہ ہوئے اور میں انہاں ماں باپ کی نوان دے میں اور جیڑے اپنی زندگی نو دات لا کی اولاد دا مستقبل بنان دے نے سونیا انہاں ماں باپ کیا جاندہ ہے کدی ویکھیا کر تیرے باپ دے ہاتھ دے کام کر کر کے تیری خاطر چنڈیاں بن گئیاں کدی تیری ماں لوکان دے کم کاج کر دی میں نے برداشت کر دی کہ میری اولاد دا مستقبل بن جائے میری اولاد سمر جائے پڑھ لے کے نوکریاں لگ جان پر خدا دی قسم آج لوگ اپنے ماں باپ دے نال کی سلوک کر دینے خدا دی قسم کلا بابا اپنے 7-8 پترانوں کلا پا لیندے ہون جناب بڑھا بابا بڑھا ہو گیا ہے 7-8 پتر جوان نوکریاں بھی لگے نے انہاں 7-8 دے گولوں آج ایک بابا ہی نہیں سمجھا جاندہ اب پچھلے دنوں ایک میں پروگرام دے گیا ہے ایک بابا میرے سامنے پہ کے اتروں بان لگ بے آئے آندہ حضرت جی گلاں کھریاں کر دیتیاں جے حقیقت گالے آندہ کی لوکانوں میں ویکھنے تے پوچھنا تے سننا ہے میرے اپنے شریک گبروں جوان 8 پتر نے جنان دی خاطر میں اپنا دن رات کر دیتا لوگاں نال میں جھوٹ بھی بولے سولاد دی خاطر میں لوگاں نال داوی مارے سولاد دی خاطر میں ادھی رات نو موت دے منہ اندر کھڑا ہو کے اس سولاد نو پڑھایا لکھایا حضرت جی کی بچ دے ہو آج میرے سارے بچے کوئی جناب بینک دا مینجر لگ گیا ہے کوئی جناب کسی واپٹا دی نوکری پیا کردہ ہے خدا دی قسم نالے اکھاں چوانجونے آندہ حضرت جی کی پوچھ دیو اور سارے میرے پتر اپنے اپنے کرامدر اپنے کرامدر خوشباز زندگی گزار رہنے آج میری جیب اندر اوئی بابا جڑا کلا 7-8 پترانوں پال دارے آئے آج آندہ تارو دوالی میرے کو 200-400 روپیہ بھی موجود نہیں آج 200-400 میری جیب اندر دارو دوالی بھی پیسے نہیں میرے پتر یشیاں کر دینے یارا بیلی اندر اڑائی جاندے پر میری کدے انہاں فکر نہیں کی تھی ایسنوں دراتے آمدے نال خدا دی قسم لوگ آج ماں باپ دنال بڑا ظلم کر دینے اس واسطے میں لوگاں نو دعائیاں دے رہے ہیں اور لوگوں رب نے انہاں لوگاں دا مستقبل برباد کر دیتا ہے
ہے اللہ پاک نے انہاں دا ٹھکانہ جہنم بنا دیتا ہے جڑے اپنے ماں باپ دے نافرمان ہوندے نے اللہ پاک نے ایسے لوگاں تے اپنی جنت نو حرام کر دیتا ہے آؤ سنو ذرا دھیان نال تے جنہاں نے فرما برداریاں کیتیاں نے اللہ پاک نے دوواں جہان اندر انہاں نو بھاگ لا چھڈے نے سبحان اللہ آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا فرماندے نے کہ 3 بندے ایسے نے کہ جنہ وال اللہ پاک اپنی نظر رحمتی نہیں فرمان گے جنہ تے اللہ نے جنت نو حرام کر دیتا ہے انہاں دے اندروں سب تو پہلے نمبر دے میرے مرشد پاک نے فرمایا او بندہ جیڑا بندہ ماں باپ دا نا فرمانے ماں باپ دا او بولو ماں باپ دا بولو بولو ماں باپ دا دوسرے نمبر دے آقا فرماندے نے او بندہ جڑا بندہ ہمیشہ شراب پیندا مرن تو پہلا اگر توبہ نہیں کر لیندا اللہ پاک نے اے دا ٹھکانہ بھی جہنم بنا دیتا ہے تے تیسرے نمبر تے او بندہ آقا فرماندے نے جڑا بندہ احسان کر کے احسان نو جتلاندا ہے احسان کر کے حضرت جی تانوں میں انہیں پیسے دیتے نے تہاڈی تنخواہ چ میں انہاں حصہ پایا تیرے اوکھے ویلے میں انہیں تینوں پیسے دیتے سن جیڑا بندہ احسان کر کے احسان جتلاندا ہے وقت آئے گل سنا دیتی میں تیرے تو فلاں موقع تے تیرے تے احسان نہیں کیتا اللہ پاک فرماندے نے انہیں احسان جتلایا ہے اللہ نے ادھر جنت دے داخلے بند کر دیتے نے اور دوسرے نمبر دے ایک اور حدیث سنو امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا آقا فرماندے نے 3 بندے ایسے نے جنہ تے اللہ پاک نے جنت دی خوشبو حرام کر دیتی ہے اور میاں جنت دی او خوشبو جڑی کئی میلاں کئی سالاں تو دوروں خوشبو محسوس ہوئے گی اللہ پاک نے خوشبو جناب حرام کر دیتی ہے کنہ لوگاں تے حرام کر دیتی ہے پہلے نمبر تے جڑا بندہ ہے ماں باپ دا نا فرمانے اللہ پاک نے اس بندے تے خوشبو حرام کر دیتی ہے تے دوسرے نمبر تے او بندہ جڑا بندہ دیوس ہوندا ہے دیوس کون بھئی اپنی تھی بہن نو آپ بار توری پھردا ہے اور پھر کی ہے جی ماحول انج دا آفت جی اج اسی صلاح لوگاں دی کریے لوگ آندے نے حضرت جی لوگاں دا ٹرینڈ چل چکے ہیں ماحول انج دا بن گیا ماحول نال چلنا چاہیے امام کائنات فرماندے جیڑا اپنی عزت نو خود نیلام کرے ایسا دیوس بندہ جنت دی خوشبو بھی پا سکدا تیسرے نمبر تے امام کائنات فرماندے نے او بندہ گل پلے پہ رہی ہے کہ نہیں او بولو آکتے نہیں دے گئے بس کر دیئے تیسرے نمبر تے او بندہ آقا پاک فرماندے نے جڑا بندہ عورتاں دی مشابت کردہ ہے یا او عورتاں جڑیاں عورتاں مرداں دی مشابت کردیاں نے آج خیر نال کم ہی چلن دے ہیں آج خیر نال کم ہی بندے بڑیاں تے بڑیاں آج تو ماحول ہی انجدہ بن گیا ہے جیڑا بندہ عورتاں دی یا عورتاں مرداں دی مشابت کر دیاں نے آقا فرماندے نے اللہ پاک نے انہاں لئی جنت دی خوشبو بھی حرام کر دیتی ہے اور آئیے امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم دی ایک اور حدیث جامعہ سنن نسائی دی حدیث سن لائے آقا پاک فرماندے نے 3 بندے جنہ تے اللہ پاک دی لعنت برسدی رہندی ہے پہلے نمبر تے او بندہ جڑا بندہ لعن اللہ اللہ دی لعنت اس بندے تے جڑا بندہ قوم لوط والا فیل کردہ
گندا فعل اللہ پاک نے اس بندے تے لعنت مسلسل جاری کر دیتی ہے۔ اور دوسرے نمبر تے جڑا بندہ ماں باپ دا نافرمان ہے اللہ پاک نے اس بندے تے بھی جناب لعنتاں برسات دیتیاں نے۔ آؤ لوگوں میں دعوت فکر دینا چاہنا ہے، آج لوگ ماں باپ دے نافرمان بن گئے، پر خدا دی قسم اللہ پاک نے ماں باپ دا جگرا تے جی کیسا بنایا ہے۔ پچھلے دنوں اکاڑے شہر دا واقعہ ہے، ایک سنگ دل ایک بے ایمان نے سخت دل والے نے جناب گھر دے اندر داخل ہویا ہے، انج کر کے ویکھیا او دی بیوی تے ماں آپس دے اندر کسے گل تو بحث کر رہیاں نے، آپس اندر لڑ رہیاں نے۔ اس ظالم نے غصے اندر آ کے اپنی ماں نو چکے بلد تندور اندر سٹ دیتا ہے۔ ایسے بھی ظالم دنیا تے دردے پھردے نے، انہیں ماں نو تندور اندر سٹے آئے۔ اللہ پاک دیاں مرضیاں تے مولانا یزدانی تے کیا کردے سن، اے آسمان تو ڈگ کے نہیں مردا، بوٹا رزق دا جس دا ہر آنکھ ہوئے، اور دریا بھی اس نوں ڈوب دے نہیں، ہاتھ جدا خدا نے پھڑے آنکھ ہوئے۔ اللہ پاک دیاں مردیاں ماں بچ جاندی ہے۔ ایس ایچ او آ گیا ہے، جناب علاقے دا تھانے دار آ گیا ہے، نہیں اماں ایک بار اپنی زبان تو بولتے صحیح، اے تیرا حشر کنے کیتا ہے؟ اسی اکاڑا شہر دا چوک ہوئے گا، انہوں عبرتناک سزا دیاں گے۔ اور جس ماں نال بدتمیزیاں کرنا اور طوفان بدتمیزی برپا کی دیوں، اس ماں دی ممتا تے پیار تے شوق ویکھ لے، اس ماں دا تیرے نال پیار ویکھ لے کنا ہے۔ اے ماں نے اپنے پتر دا نام نہیں دسیا ہے، ایسے جو ہاتھ بن کے آمدنی اماں ایک بار تو دا نام لے دے، میں عبرتناک انہوں صدا تے انجام دیا کروں گا۔ نہیں ماں ایک بار دا نام لے دے، اللہ دی قسم کھا کے آنا امی ماں انہوں آندے نے، ماں دیئے وے پترا منو کسی نہیں کو جا کیا، میں آپ ہی ٹھیڑا لگے تے اگ اندر چلس گئیاں، منو کسی کچھ نہیں آکیا سیانے آندے نے، اے پوت کپوت تو جاندے نے، ماں پہ کما پہ کدی نہیں ہوئے، ماں پہ اندر رب نے دلی انجدہ بنایا ہے، اے پوت پامیں برا ہوئے ماں برا آندی نہیں، مار کے بھی بچے آندہ دکھ کدی سیندی نہیں، تے لگن دین دی نہیں لوگو تتی غوا ماما جدوں مر جان دیا ہے۔ ماں دی محبت کیسی ہے؟ میں اکثر لوگوں آنا ہے، اللہ پاک نے ایک میم ماں والی ہے، ایک میم موت والی ہے، ایک میم مکے والی ہے، ایک میم مدینے والی ہے، ایک میم محمد والی ہے، اور ہے تے میمہ بڑیاں ہے۔ اللہ پاک نے اور میاں میم موت میم ماں والی دے اندر اولاد دا درد رکھ دیتا ہے، تے میم محمد والی دے اندر اللہ پاک نے امت دا درد رکھ چھڑے آئے۔ ماں دا دل ماں دی ممتا تے محبت ویکھ لے، سنو درا دھیان نال، اور اونا ماپیاں نو بھی میں پیغام دینا چاہنا جیڑے گل گل نال اپنی اولاد نو تانے مینے پلوتے گالی گلوج اور جناب بد دعاواں دیندے رہندے نے، سنو درا دھیان دے نال، امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے، آقا پاک فرماندے نے کہ جیڑا بندہ اپنی اولاد دے حق اندر، جیڑا باپ یا جیڑی ماں اپنے اولاد دے حق اندر ہاتھ چک کے دعا کر دے وے، اللہ پاک اس باپ دی دعا نو رد نہیں کریا کردا۔ کیوں جی ہن سارے اولاد لی دعا کریا کرو گے؟ ہاتھ چک کے وعدہ کرو نہ لے کے اولاد لی دعاواں کریا کرو گے نا، اور بد دعاواں نہ دیا کرو۔
ਤੁਹਾਡੀਆਂ ਬਦ ਦੁਆਵਾਂ ਦੀ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਔਲਾਦ ਦਾ ਮੁਸਤਕਬਲ ਬਰਬਾਦ ਹੁੰਦਾ ਤੇ ਫਿਰ ਬੁਢਾਪੇ 'ਚ ਤੁਹਾਨੂੰ ਵੀ ਪਰੇਸ਼ਾਨ ਕਰਦੇ ਨੇ। ਇਸ ਵਾਸਤੇ ਅਗਰ ਛੋਟੇ ਮੋਟੇ ਕੋ ਗੁਨਾਹ ਗਲਤੀਆਂ ਹੋ ਜਾਣ ਤੇ ਦਰਗੁਦਰੀਆਂ ਕਰਕੇ ਔਲਾਦ ਨੂੰ ਦੁਆਵਾਂ ਦਿਆ ਕਰ। ਵਕਤ ਦਾ ਇਮਾਮ ਹਾਲੇ ਵੀ ਬੈਤੁੱਲਾ ਦੇ ਅੰਦਰ ਇਮਾਮ ਨੇ ਮੌਲਾਨਾ कारी मोहम्मद अब्दुल रहमान अस-सुदैस हाफिज़हुल्लाह ताला। छोटे जे सन, घर दे अंदर मेहमान आए, माँ ने बड़े खाने तैयार किए, तैयार करके टेबल ते ला दिते। इधरों अब्दुर्रहमान तैफ दी बस्ती दे रहन वाला आया, कंकरियां पकड़ियां चुक के खाने दे अंदर सुट दित्तियां ने। माँ नू बड़ा गुस्सा आया कि अज मैं इन्नी मेहनत दे नाल खाने बनाए, मेरे पुत्र ने की कर दिता है। ते माँ ने गुस्से अंदर आके सुन दरा जड़ी बददुआ दी, जेड़े जुबान तो अल्फाज बोले काज गुस्से अंदर तुम इंज बोलिया कर। ए माँ बोल के आंदी है, ए मेरे पुत्र, ए मेरे सुदैस, मैं तेरे लिए दुआ करनी आ, तू मैनू तंग करना है। अल्लाह पाक तैनू अपने घर बैतुल्ला दिया इमाम बना छड़े। अल्लाह तेनू अपने घर दा इमाम बना छड़े। काम की कीता है पूठा ते दुआ मां ने क्या अल्लाह तेनू मक्के दा इमाम बनाए। फिर वो वक्त आया जनाबे सुदैस जवान होए, बैतुल्ला दे अंदर एक बहुत बड़े इमाम और मुहद्दिस इंटरव्यू होया। इंटरव्यू दे अंदर अल्लाह पाक ने कामयाब दी, पास हो गए। बैतुल्ला दा से ने बैतुल्ला दा ओ बोलो बैतुल्ला दा नमाज मगरब दिए ते बैतुल्ला दा से ने। अल्लाह मैनू तुहानू बैतुल्ला दे सेन दी हाज़रियां नसीब फरमाए। अल्लाह हज उमरे दी शहादत अता फरमाए। फिर दुआ कर दईए, अज कर दे भावें कल कर दे, रब्बा साडियां नसीबां विच हज कर दे। क्यों जी दुआ किड्डे कम दी, मैं ओदे लिए दुआ करनी जिहड़ा मुहब्बत नाल बोल के जवाब देगा। अज कर दे भावें कल कर दे, रब्बा साडियां नसीबां विच हज कर दे। मक्के ते मदीने दियां गल सुनो, मक्के ते मदीने दियां करिए ज़ियारतां, हतीम विच बैठ के मौला करिए इबादतां। अल्लाह करे अल्लाह जिमें बैठे कट्ठियां नू लै जाए। मक्के ते मदीने दियां करिए ज़ियारतां, हतीम विच बैके मौला करिए इबादतां। अज कर दे भावें कल कर दे, रब्बा साडियां नसीबां विच हज कर दे। सुनो जरा मुहब्बत दे नाल, बेशक तेरे अल्लाह बेशक तेरे दर विच असी नहीं सजदे, पर मौला साडियां नसीबां विच हज कर दे। रल के दुआ सारे अज कर दे, रब्बा साडियां नसीबां विच हज कर दे। जग नालों सोने आका फरमांदे ने, जग नालों सोने आका फरमांदे ने, ओए हज कर लईए ते गुनाह मिट जांदे ने। तेरे हुक्म नाले अल्लाह, तेरे हुक्म नाले अल्लाह डुबे बेड़े तर दे, साडियां नसीबां विच हज कर दे। जेड़ा बंदा कोशिश करता है, मेहनत करता है, जेड़ा बंदा अपने दिल के अंदर शौक रखता है। कई लोग दोस्त मेरे आबाब खुदा दी कसम दिल अंदर मुहब्बत ते अरमान मुहब्बत रखते ने, पैसे जोड़ते रहते, मेहनत करते रहते, कमेटियां पाते रहते। अर्शां वाले रब्बा अपने घर दा दीदार अता कर दे। फिर वो वक्त आ जाता है अल्लाह अपने घर दा दीदार दे देंदे ने। सुभान अल्लाह। ते मैं मुहब्बत नाल फिर इंज भी क्या करना, जेड़े दिल विच रख देने अरमान मदीने दे, जेड़े दिल
دل وچ رکھ دینے ارمان مدینے دے بن جاندے کدی نہ کدی مہمان مدینے دے جنوں چاسا ہی بولے سبحان اللہ غور کریا جے جیڑے تیرے اللہ پاک دے سامنے التجاواں کریا کر میں سنیا مدینے تے جدوں پہلی نظر پیندی میں سنیا مدینے تے جدوں پہلی نظر پیندی جی کر دے ہو جائے قربان مدینے دے جی کر دے ہو جائے قربان مدینے دے اللہ تیرا کی جاندہ اللہ تیرا کی جاندہ ہر سال ذکر دے میں اللہ تیرا کی جاندہ ہر سال ذکر دے میں اینا ویران لئی سامان مدینے دے اینا ویران لئی اینا دوست لئی سامان مدینے دے بیت اللہ داسے نے نماز مغرب اینڈ کر کے تکبیر ہوئی پتر نے جماعت کروائی ہے ماں نے پتر پیچھے مغرب دی نماز بیت اللہ دے سین اندر پڑی آسمان والندنا چک لیاں نے تے ماں رو کے اندی ارشان دے ربا تو ماں دا ایڈا مقام بنایا ہے اینا ماں دا مرتبہ بنایا ہے کہ ماں دے منہ چو نکلیاں انج دیاں میں دعاواں تو قبول کر لینا ہے اور سونیا دنیا تے ماں پہ راضی آسمان تے رب راضی ہو جاندہ ہے آج لوگ ماں پیانو تکے دیں دے ماں پیانو بدسلوکی بول دے لوگ ماں باپ دنال مندہ بول دے سنو درہ تیان نال یارا بیلیاں در لکھاں اڑائی جاندے لیکن ماں باپ لی 200-400 دارو دوالی پیسے نہیں خدا دی قسم لوگ آج ماں باپ نو تھپڑتے بدتمیزی کی آپ پچھلے دنوں شیخو پورا دی اندر کئی دا دستہ مار کے سکے پتر نے اپنے باپ نو مار دیتا ہے اللہ دی قسم میں اس واسطے دعائیاں پا رہا ہے اللہ دی قسم نہ ماپیاں نو اللہ پاک نے ایسیاں نعمتاں بنا دیتیاں نے انہاں دی قدر کریں گا اللہ پاک تے نو 4 چن لا دے گا اور یہ نعمتاں مڑ کے نہیں ہو لب دیاں انہاں نعمتاں مڑ کے واپس نہیں آنا ہے اگر اللہ نے دیتیاں نے تے قدر کر لے اینیاں گوڑیاں چھاواں جگ تے لب دیاں نہیں ٹر جامن ایک وار تے ماواں لب دیاں نہیں ماواں نہیں لب دیاں باپ نہیں لب دا ساری کائنات دیاں دولتاں لب جاندیاں نے پر ماں باپ نہیں جے لب دے اسنو دراتے آم دے نال ماں دے بانگوں کنے درد بنڈونا ہے ماں باپ دو علاوہ کوئی کسے دا زارہ نہیں ہوندہ ہے اسنو دراتے آم دے نال اینیاں گوڑیاں چھاواں جگ تے لب دیاں نہیں ٹر جامن ایک وار تے ماواں لب دیاں نہیں اے ماں دے وانگوں کنے درد بنڈونا اے میں بوا کھٹ کے کنے لونا اے میں کاواں رولے پانا ماما لب دیاں نہیں ٹر جامن ایک بار تے ماما لب دیاں نہیں اے ماں دا انت بچھوڑا سینا پینا آپ ہی ڈگنا آپ ہی اٹھنا پینا بوٹھم بت
بسم اللہ دیاں صداواں لبنیاں نہیں تر جمن ایک بار تے ماواں لبنیاں نہیں ایتھے جناب میاں محمد بخش مرحوم رحمت اللہ علیہ دی گل کر جاواں بڑے آسن انداز نال آ گئے ویر ویران دے دردی نے گھومدے تے ویر ویران دیاں باواں اوے ویر ویران دے دردی نے گھومدے تے ویر ویران دیاں باواں باپ سیران دے تاج نے گھومدے تے ماواں ٹھنڈیاں چھاواں اے باپ مرے تے سر ننگا ہووے تے ویر مرن کنڈ خالی ماواں با اج محمد بخشا اتے کون کرے رکھوالی اور شام پئی اتے ڈیگر ویلا اور شام پئی اتے ڈیگر ویلا تے پنچھی کرانو آئے اوے او نہیں مڑ کے ہم دے محمد بخشا تے موت جنانو لے جاوے اے اگر عزت چاہندے ہو مقام چاہندے ہو ماں باپ دے فرما بردار بن جاؤ ماں باپ دے اطاعت گزار بن جاؤ اگر جنت چاہندے ہو مقام چاہندے ہو سکھ چاہندے ہو ماں باپ دے فرما بردار بن جاؤ اللہ پاک دنیا آخرت دے اندر عزت تیرے مقدر بنا دے گا اللہ پاک دنیا دیاں دولتاں تیرے قدمہ دے اندر ٹھیر کر دے گا اگر ماں باپ دا تو فرما بردار بڑھ گئے ہو اگر تم ماں باپ دا گستاخ رہے ہو اللہ دی قسم اللہ پاک لوگاں دے دلام در تیری محبت نہیں ہے بلکہ لوگ تیرے نال نفرت کرن گے لوگ تھو تھو کر کے تیرے تو پرا جان گے لوگ تیرے نال بدسلوکیاں کرن گے اے ماں باپ دیاں دعاویں بندے نو دونوں جہانہ دے اندر کامیاب کر دیا نے اس واسطے آخری گل میری سونے آئے زمین تے ماں پہ راضی آسمان تے رب راضی اگر زمین تے ماں باپ ناراض تے آسمان تے رب ناراض کیوں جی آج تو بعد ماں باپ نو راضی کرو گے جنہ دے زندہ نے اللہ خدمت دی توفیق دے جنہ دے ٹر گئے نے اللہ پاک انہ دیاں قبران و جنت دا باغ بنائے بھائی محمد اللہ دیتا صاحب انہ دے والدین اور جتنے دوست احباب بیٹھے نے جنہ دے ماں باپ اس دنیا تو فوت ہو گئے نے دلی دعائیں اللہ پاک اپنی رحمت دے نال انہوں نے جنت دے اندر اعلیٰ مقام نصیب فرمائے اللہ دی قسم آج ماں باپ تو علاوہ دل روندہ ہے اب میں جڑی گفتگو کی تھی جنہ دے ماں باپ دنیا تو چلے گئے نے آج بھی انہوں دی اکھاں چوان سونے آج بھی روندے نے اپنیاں اولاداں جوان ہو گئیاں نے بڑھاپے چ قدم ہے لیکن پھر بھی ماں باپ دی محبت دل چ جاندی آج بھی کدی کدی کلا بہ کے ماں باپ نو یاد کر کے روئی پیندا ہے خدا را اگر ماں باپ ہیں نے انہاں دی خدمت کرو انہاں دے احترام کرو محبت کرو کدی مندہ نہ بولی کدی چڑکی نہ پریشان نہ ہوئی بیماریاں مصیبتاں آ جاندیاں نے ماں باپ دیاں بیماریاں تو ویکھ کے کدی دل نہ اکتائیں ورنہ اللہ پاک تیری اولاد نو تیرا نافرمان کر چھڑے گا اللہ پاک دے کے دعائیں اللہ پاک جو سنیا سنایا میرے سمیت اللہ پاک اپنی رحمت نال قبول فرمائے اور میرے تو اڈے لئے اللہ پاک ذریعہ نجات بڑھائے
اج دا جو بڑی محبت اور شوق نال پیغام اور دعوت اے اور جلسہ کانفرنس درس رکھیا گیا ہے، اللہ پاک اپنی رحمت دے نال قبول فرما کے ساڈے سارے لئی ذریعہ نجات بنائے، دنیا آخرت دے اندر اللہ پاک مینوں تانوں کامیابیاں نصیب فرمائے۔ وما علینا الا البلاغ المبین۔